ہے جدو نبی نے علی نو بلایا ہے جدو محمد نے علی نو بلایا ہے پھر علی آیا ہے پھر علی نہیں آیا اللہ دا شیر آیا ہے پھر علی نہیں آیا پھر مولا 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 علی آئے نے خیبر دی زمین کمبن لگی پئی ہے بابا جی جملے سنے آنے علی نے نبی نے بھیجی آئے علی جا علی تلوار میان وچ اجے تلوار بننے نہیں علی قدم رکھ دینے خیبر کمبدا ہے علی قدم رکھ دینے خیبر کمبدا ہے زمین کمبدی ہے مسلمان آکھ لگے ہون پتہ لگدا ہے ہون علی آیا ہے کیا بات ہے توڑی ہونے علی آیا ہے ہونے نبی دا ویر علی آیا ہے ہونے مشکل کچھ آیا ہے روایت نہ ہوئے لکھ روپیہ جرمانہ دے کے جاواں گا جملے سنے آ رہے بابا جی اتے اونا دا پادری کھڑا ہے ہونے جدو علی والی ویکھی آئے اچھی اچھی رولا پان لگ بھی آئے آکھن لگا اسی مارے گے جے اسی لٹے گے جے آکھن لگے عالم جی کی بنیا ہے فرمایا میریاں کتاباں دس دیاں نے ہن او آیا ہے جیڑا محمد دا وی شیر رب دا وی شیر ہن او آیا ہے ہن امیر آیا ہے ہن امیر المؤمنین امیر المؤمنین آیا ہے ہونے نبی دا ویر حسن دا بابا آیا ہے حسین دا بابا آیا ہے ہونے رولا پانا شروع کر دیتا ہے ہونے آکھیا تلوارہ سٹ دیو علی آگیا جے تلوارہ سٹ دیو کمان سٹ دیو تیر سٹ دیو ہن ساڈا وس نہیں چلنا ہن فاتح خیبر علی آگیا ہے ایتھے میرا دل کردا ہے جدوں بابا یونا دا مولوی طرفی آئے سارے بندے اتے چڑھ کے ویندے نے اج کون آ رہا ہے اج او آ رہا ہے جیڑا محمد دی زبان چوسدا رہا ہے پھر منو کہنا پہنا کسے مولوی دا ڈر نہیں کسے ملہ دا ڈر نہیں علل اعلان ویڈیو بن رہی ساری دنیا دے سامنے پیغام دے کے کہہ رہے ہیں جتھے دین نو لوڑ پئی ہے اوتھے علی آیا ہے جتھے اسلام نو لوڑ پئی ہے اوتھے علی دا پتر حسین آیا ہے اوتھے حسین ابن علی آیا ہے پھر کسے دے ڈر نال نہیں علل اعلان نعرہ مار کے پورے بونگے نو دسنائی اسی علی آلے ہاں اسی علی دے پتران دے نوکراں اسی آلے نبی دے حبداراں تے اے ہوئی کہہ رہے ہیں گواہ مدینے کی ہر گلی ہے جیدہ ہاتھ سلامت ہے جیدہ ہاتھ سلامت ہے اللہ تنو کسے کمی دا محتاج نہ کرے علی دے ناتے ہاتھ بلند کر کے آکھنائی گواہ مدینے کی ہر گلی واہ واہ کیا بات ہے گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے اے مسجد گواہی بدینی ساڑی اے ٹیل پتھر پنکھے ساڑی گواہی دین قیامت آلے دین مولا 18 رمضان ہوئے بونگے دی جامعہ مسجد ہوئے ایک علی دا موالی ممبر دے بے کے کہہ رہا تے سارے نعرے مار کے کہہ رہے سن گواہ مدینے کی ہر گلی ہے کیا بات ہے توڑی سامنے کھلونا لیو گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے کی ہر گلی بولنا ہی گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو پورے محلے آواز جاوے ڈٹ کے بول کج کے بول زندگی دا پتہ کوئی نہیں گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی ہے جدھر بھی دیکھو
جڑے اتنے بہ کے کہندے نے سانو آواز نہیں آ رہی انہاں نوں بھی پتہ لگی علی علی ہو رہا ہے گواہ مدینے کی ہر گلی ہے اللہ تھوڑے ہاتھ سلامت رکھے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی ہاتھ چک گئے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو میں کہنا نا ساڑے دل وچی علی ساڑی روح وچی علی ساڑے خون وچی علی ساڑے لباں وچی علی ساڑی زبان وچی علی ساڑے خون وچی علی ساڑی نسل وچی علی ساڑے گھر وچی علی ساڑی ہر جگہ تھی علی مدینے وچی علی مکے وچی علی شام وچی علی نجف وچی علی زمین تے بھی علی آسمان تے بھی علی ایتھے دل لاگی اکھنا گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو نعرہ حیدری نعرہ حیدری تے 21 رمضان المبارک نو جناب مولا علی دی شہادت ہے تے اج ذکر مولا علی دا نہ کریے ایک باری گج کے بولیا سبحان اللہ اس ممبر تو آلے نبی دی بھی گل ہے صحابہ نبی دی بھی گل ہوے گی اسی سارے نو سلام پیش کرنے سارے نو منن والے مولا علی مشکل کشا حیدر قرار علی مشکل کشا علی بابا جی آپ دی ولادت کعبے دے اندر کعبے دے جوف دے اندر آپ دی ولادت ہے جوف کہندے نے درمیان پھر مولا علی دا مقام آپ دا مرتبہ آپ دی شان بہت بلند پایا ہے علم وچ علی دے برابر کوئی نہیں کیوں آنا مدینۃ العلم و علی بابوہا میرے مصطفیٰ نے فرمایا میں علم دا شہر ہاں علی اس دا دروازہ ہے بولو علی اس دا دروازہ ہے ایک منٹ واسطے توجہ فرمایا جڑے ولی اللہ نے نا انہاں نو پوچھو تو وہ یہی گل کردے نے کہندے نے کہ جے اگر تو علم نبی تک پہنچنا ہے تو تینوں علی دے بوے تے آنا پینا ہے اے مسجد ہے نا جمعہ تسی بھی آئے ہو میں بھی آیا ہاں ذرا توجہ فرمایا جی اے مسجد ابوا کراس کر کے تے میں ممبر تے بیٹھا نا آگے اے مسجد ابوا کراس کیتا تے تسی اندر بیٹھے ہو بابا جی حکمت دا شہر محمد ہے حکمت دے شہر دا دروازے دا نا علی ہے کی نا ہے علی علی اس ذات دا نا ہے بچپن دے اندر آپ نے اقرار کیتا فرمایا میں مصطفیٰ دے نالاں ابو جہل نال ٹکر لئی اتبا شیبہ نال ٹکر لئی توجہ فرمایا جے حضور نے دعوت کی تھی نا مشرکین مکہ دی دعوت کر کے نا جدو کھانا شانا کھا لیا مولا علی دے ویڑے دعوت سی جناب ابو طالب دے ویڑے دعوت سی اسلام دی میرے نبی نے فرمایا او مشرکین مکہ مکے دے سردار آئیو مکے دے وڈے لوگ آئیو میں تھوڑی دعوت کی تھی میں تھوڑے اگے ایک دعوت پیش کرنا چاہنا سارے سرداران مکہ کہنے لگے محمد بن عبداللہ بول کہنے لگے من جاؤ اللہ ایک کے تے میں او دا آخری رسول ہاں میں او دا آخری نبی ہاں انہاں کہا جی یہ محمد اس طرح نہیں ہو سکتا تو ساڑی دعوت کیوں کیتی تو سانو گھر بلا کے ذلیل کیتا ہے تو سانو گھر بلا کے رسوا کیتا ہے جے سانو پتہ ہوندا تے تو کھانا تاں پیا کھوانا ہے کہ تو اپنی دعوت اپنی توحید ساڑے سامنے پیش کرنی ہے رسالت پیش کرنی ہے اسی کدی بھی تیرے ویڑے نہ ہوندے اسی کدی بھی تیرے گھر نہ ہوندے بابا جی سارے مکے دے جڑے سردار سن نا وہ ناراض ہو کے حضور تو بننے گئے تے حضور پریشان ہو گئے پھر اٹھیا ابو طالب دا پتر علی آئے ہائے کون اٹھیا علی اٹھیا پھر علی دی شان آل ہے نا علی دا مقام آل ہے علی دا مرتبہ آل ہے بابا جڑا بولے تے قرآن بندہ ہے وہ علی جڑا ایک ویکھے جے گھوڑے تے سوار ہوندیاں ایک رکاب تے پیر رکھے تے دوسرے رکاب تے پیر رکھن تو پہلا سارا قرآن پڑھے انہوں ساڑی زبان چ مولا علی آندے نے کون آندے نے مولا کون آندے نے مولا
اسے واسطے علی اعلان اج بونگے دی جامعہ مسجد وچ بیٹھ گئے اج ایک چھوٹا جا گناہگار جا مولوی مولا علی دی شان وچ اعلان کر گئے حلال اعلان کر کے کہہ رہا ہے کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی فرمان ہے کملی والدہ ہے دید عبادت حیدر دی حضرات جملے سماعت کرے آجے کون علی ہے کون مولا علی ہے کون شیر خدا ہے کون حیدر قرار ہے جڑا نبی دے نال نال ریائے جنگ بدر اندر محمد دے نال علی ہے جنگ احد اندر محمد دے نال علی ہے جنگ خیبر اندر علی نال ہے اوے لوکو علی او علی ہے جڑا نبی دا بھی شیر ہے اللہ دا بھی شیر ہے حضرات جملے سماعت کرے آرے کون مولا علی شیر خدا ہے جھدے بارے قرآن گوائیاں دے رہے آئے وَيُدْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا کون مولا علی شیر خدا علی راہبری علی رہنما علی ہے میرے نبی نے فرمایا علم دا شہر میں وہاں علم دے شہر دا دروازہ علی ہے حکمت دا شہر میں محمد حکمت دے شہر دے دروازے دا نا علی ہے کون مولا علی ہے جدے علم دے دریا بہ رہے ہیں جدی شجاعت دے دریا بہ رہے ہیں علی و علی حضرات جملے سماعت کرے آ رہے جدو سارے مشرقین مکہ مخ موڑ کے ٹر گئے پھر علی اٹھے پھر ابو طالب دا شہزادہ علی اٹھی آئے حضرات جملے سماعت کرے آ رہے جناب علی نے ہاتھ جوڑے حرج کی تھی کملی والے حضور پریشان نہ ہو یار حضور غم نہ کرے یار حضور ٹینشن نہ لے یار اگر ابو جہل نہیں مندا نہ منے اگر شیبہ نہیں مندا نہ منے اگر عتبہ نہیں مندا نہ منے کملی والے ہاتھ اگے ودا دے سنیو ہاتھی اگے بدا دے حضرات نبی نے ہاتھی اگے کیتا ہے مولا علی نے ہاتھی وچ ہاتھی دیتا ہے فرمایا مکے والے سن لو علی دا عقیدہ ہے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ علی قدمانو ہاتھ لاگے آدھن سونیا کوئی منے یا نہ منے علی گواہی دیندہ ہے تسی اللہ دے آخری رسولو پھویں کوئی منے تے پھویں نہ منے حاجی علی من گئے حاجی شیر خدا من گئے ہر رہبر انسانیت من گئے اگر سخاوت ویکھو علی پھر بھی آلائے اگر علم ویکھو علی پھر بھی آلائے اگر شجاعت ویکھو علی پھر بھی آلائے جدے وار کول دشمن بچ نہیں سکدے جدے سامنے کوئی آ نہیں سکدا جدا مقابلہ کوئی کر نہیں سکدا حلال اعلان ہر مسلمان دی آواز ہے علی میرا بھی مولا ہے علی تیرا بھی مولا ہے علی میرا بھی مولا ہے علی تیرا بھی مولا ہے علی مشکل کشا علی میں نے ایک بندہ کہنے لگا مشکل کشا کیوں آندے
میں کیا کیوں؟ کہنا جی مشکل کشا تے اللہ ہے۔ سمجھ گئے ہو نا جی؟ مشکل کشا تے اللہ، اللہ تو علاوہ تو مشکل کشا کوئی نہیں۔ ادھر توجہ فرمایا جی۔ میں کیا ہو کیوں؟ کہنا جی اللہ دی صفت ہے، تے اللہ دی صفت تسی بندیاں وچ لے کے آ رہے ہو، ذرا نقطہ ہے کہ علمی نقطہ نو سمجھو کہ بندیاں وچ اللہ دی صفت لے کے آ رہے ہو۔ میں کیا ٹھیک ہے۔ میں کیا اللہ کریم ہے کہ نہیں ہے؟ کہندا ہے۔ میں کیا محمد بھی کریم ہے؟ توجہ کرو یارا، مہربانی کرے آجے۔ اللہ کریم ہے نا جی، قرآن کہہ رہا ہے اللہ کریم ہے، تے قرآن ہی کہہ رہا ہے مصطفیٰ بھی کریم ہے۔ اللہ عزیز ہے کہ نہیں ہے؟ ادھر توجہ فرمایا جے۔ جے اللہ عزیز ہے، عزیز دا معنی قریب ہے، تے قرآن کہہ رہا ہے مصطفیٰ بھی عزیز ہے، پھر شرک ہو گیا؟ شرک نہیں ہویا بابا جی۔ ادھر توجہ فرماؤ، مشکل کشا اللہ بھی ہے، مشکل کشا مولا علی بھی ہے، فرق ہے وہ فرق جانو، فرق ہی ہے، شرک کیوں نہیں؟ جیڑا اللہ مشکل کشا ہے نا، اللہ ذاتی مشکل کشا ہے۔ اللہ جیڑا مشکل کشا بنیا کسے کو لے کے نہیں بنیا، اللہ ذاتی طور تے مشکل کشا ہے۔ پر بونگے آلے جیڑا علی مشکل کشا ہے نا، اے اللہ دے بنان تے علی مشکل کشا بڑھیا ہویا ہے، اللہ دے بنان تے مشکل کشا بنیا ہے۔ رب کعبہ دی عزت دی قسم بابا جملے سماعت فرمایا جے، گل بڑی قیمتی ہے۔ کون علی؟ راہبر علی، پیران دا پیر علی، پیران دا پیر علی۔ گل سنیو، مدینہ شریف دے اندر نا بابا جی بہت وڈا لنگر دا دسترخوان لگدا سی۔ اب میرے وال توجہ کریو، بڑا وڈا لنگر دا دسترخوان لگنا، پورے مدینے نے آنا اس لنگر تو روٹی کھا کے جانی، دور دراز شہران تو بھی لوگ آنا روٹی کھانی۔ اس لنگر دا نام پتہ کی سی؟ لنگر حسنی۔ ایک باری اچھی بول سبحان اللہ۔ امام حسن دا دسترخوان لگدا سی مدینے دے اندر، تے لوگ گواہی دیندے سن کہ مدینے وچ سخی کسے نو ویکھنا ہوئے تے مولا علی دے وڈے پتر نو ویکھو، باپ سخی تے پتر بھی سخی۔ ادھر توجہ کرے، گل بڑی سنن والی۔ بابا جی دسترخوان لگا، مدینے دی گلی ہے، نانے دے شہر امام حسن نے دسترخوان لایا ہے تے نانے دی سنت ادا پہ کر دینے، خود بھکھیاں رہ کے لوکاں نو رجا رہے ہیں، خود بھکھیاں رہے ہیں، خود کھانا نہیں کھادا، خود کپڑے آلی شان نہیں پائے، پر رب کعبہ دی عزت دی قسمیں لوکاں نو کپڑے پوائے نے، لوکاں نو کھانا کھلایا ہے۔ اے اللہ دے نبی دے گھرانے دی شان ہے، اے آل نبی دی، اے پنجتن پاک دی شان ہے۔ جملے سنے بابا جی، ایک منگتا آ گیا، سوالی بھوک لگی سی انہوں، آ گیا، کسی نے پوچھا لگا بھی مدینے دے اندر روٹی مل جائے گی؟ انہاں کہا تو روٹی دی گال کرنا ہی تو بھوکے رج کے جاندے نا۔ ہائے ہائے ہائے، اے توجہ، تو روٹی ایک روٹی دی گال کرنا بھوکے رج کے پہ جاندے نا، توجہ کرے۔ انہیں کہا ٹھیک ہے، انہیں کہا کتے دسترخوان؟ انہیں کہا وہ مسجد نبوی دے نال جیڑی گلی ہے نا، اتھے محمد دے پتر دا دسترخوان لگا ہے۔ سبحان اللہ جی، توجہ کرے جی، اتھے مصطفیٰ کریم دا دسترخوان لگا ہے۔ بابا جی مصطفیٰ کریم دے پتران دا دسترخوان لگا ہے۔ ان گل بڑی توجہ نہ سنن والی ہے۔ انہیں کہا ٹھیک ہے، وہ مدینے دی ایک گلی مڑیا، چونک دے وچ ویکھیا ایک بندہ بیٹھا ہے۔ ادھر توجہ کرے بابا جی، چہرے تے چادر اوڑی ہے، ایک سکا جا ٹکڑا پھڑیا ہے، پانی دا پیالہ سامنے میں، سخاوت ہوئے، خود بھکھیاں رہ کے لوکاں نو کھلانا، اے نہیں اپنا ٹھڈ بھر کے تے پھر کسی نو دینا بھی اے بچ گئی ہے دے چھڈو۔ ساڈی سخاوت ہے جی جڑی بچی چیز وہ اسی سخاوت کرنا بھی، جے بچ گیا نا سالن تے گوانڈیاں نو دے چھڈو۔ اے روٹی بچ گئی ہے نا محلے چ تقسیم کر دیو، وہ کدھر خراب نہ ہو جائے، خراب ہون دے ڈر تو تے اسی سخاوت کرنے ہیں، اسی انج دے مسلمان ہیں۔ اے علی دے پتران دی سخاوت ہے، اے شیر خدا دے بچیاں دی سخاوت ہے۔ تیرا دل شاد باد نہ ہویا تے میں جرمدار ہاں۔ جملے سنی، او بابا جی آ رہا، انہیں پوچھیا، انہیں کہا ٹھیک ہے، وہ بندہ بیٹھا سی، گل بڑی سنن والی۔ انہیں ویکھیا کہ سکا جا ٹکڑا، ادھر ویکھو، وہ پانی دے وچ نا سادے پانی چ بھگو کے نا چباندے نے تے ٹکڑا چبایا نہیں جاندا، ایڈا سخت، پتہ نہیں کدن دا پیا ہویا سی روٹی دا ٹکڑا۔ کوئی سانو آکھے تے اسی کھانے ہیں؟ بابا جی تقریراں کرنیاں سوکھیاں نے، جمعے پڑھ کے ٹر جانا سوکھا ہے، گل دی گہرائی تک پہنچنا اوکھا ہے۔ جدو اینی گل کیتی نا تے کہن لگا بزرگو چہرہ تے چکو، کیڑے ہو تسی مدینے وچ رہ کے سکی پہ کھاندے ہو، میں تے باہروں آیا، تسی مدینے چ رہ کے۔ ادھر توجہ کرو بابا جی، گل بڑی سنن والی۔ انہیں چہرہ اٹھایا، انہیں چہرہ ویکھیا تو انہیں کہا چلو کوئی گل نہیں، تھوڑا بھی بندوبست میں کر لینا۔ اے جملے سنو، دسترخوان لگیا، گل بڑی وڈی جے۔
دسترخوان او یہ جس دسترخوان تے غریب کھانا کھان. کون کھان؟ امیراں دے دسترخاناں وچ بھی امیر ہی ہوندے نے, چودھری ایم این ایم پی ہوندے نے, ماڑے بندے نوں تو اندر نہیں وڑن دیندے. آندے نے تو کتے پہ پھرنا, او چل دفع ہو ایتھوں, ساڈے مہمان آ رہے نے خاص. ہن تسی دسو اس دسترخوان دا کوئی فائدہ ہے بابا جی؟ اس دسترخوان دا کوئی فائدہ کوئی ہے جے؟ کوئی فائدہ نہیں اس دسترخوان دا جتھے امیر کھانا کھان تے غریباں نوں چڑک وجے, غریباں نوں نہ دتا جائے. اے جملے سماعت فرمایا جے, گل بڑی وڈی ہے. جدوں اینی گل کیتی نا, ہن ادھر میرے وال توجہ کرنی ہے تے پھر لطف ہونا ہے. او آیا, بندے بیٹھے سن, روٹی پی چلدی سی, لنگر پہ چلدا سی, بہ گیا. امام حسن دی عادت سی کہ آپ دسترخوان دے تے چکر لاندے سن. اے نہیں کرسی تے بہ گئے تے کنے کھانا کھادا تے کنے نہیں کھادا, کھا لیا جی کھا لیا ٹھیک ہے. دسترخوان سنت نبوی دے مطابق آج نواسا بھی کردا پیا ہے, آج علی دا شیر خدا دا پتر بھی کردا پیا. بابا جملے سنے آج جدو جناب امام حسن نے چکر لایا ہے, حضرات دنیا مدینے دے دسترخوان تو کھانا کھا رہی ہے, لوکی روٹی کھا رہے ہیں. جناب حسن ویکھی جا رہے ہیں, ویکھی جا رہے ہیں. ویکھی ایک نوجوان آیا ہے جیڑا ایک روٹی کھا لیندا ہے, ایک روٹی رومال وچ پا لیندا ہے. سنی, ایک روٹی کھا لیندا ہے, ایک رومال وچ پا لیندا ہے. اونے 3 روٹیاں رومال وچ پا کے بابا جی اونے کچھے لا لیاں نے. امام حسن نے او دے مونڈے تے ہاتھ رکھے آئے, اے محمد دا پتر ہے, اے زہرا دا شہزادہ ہے, اے سخیاں دا امام امام حسن ہے. حضرات جملے سن جایا جے, سینے تے سٹ پہ جانی ہے. امام حسن نے بازو تے ہاتھ رکھے آئے, آنکھیں لگے نوجوانا جنی مرضی کھانیاں کھا لے, اگر لے کے جانا جانا ہے اسی نال لے کے توڑ دے آگے, اسی نال بھی کھانا دین تیارا, اسی نال بھی لنگر دین تیارا. حضرات جملے سنیا جے, گل بڑی وڈی دین لگا. امام حسن نے جدو اینی گل کی دیئے, انہیں آکھیا سخیاں دا پتر ہے, میں سنیا مدینے دے وارث تسی آ, میں سنیا دین دے وارث تسی آ. ہے میرے بچے کوئی نہیں, میری آل کوئی نہیں, اے میں بابا جی روٹیاں اپنی اولاد واسطے لے کے نہیں جا رہا, یہ کھانا میں اپنے واسطے بچا کے نہیں لے جا رہا. امام حسن نے او دی داڑھی نو ہاتھ لایا ہے, آنکھیں لگے پھر کدے واسطے لے کے جا رہے ہیں. آؤ سیال کوڑیو جملے سنے آ رہے, آنکھیں لگا جناب جدو میں آ رہا سا, سنی میں مدینے دے چوک وچ گزریا وا, ایک بابا مینوں بیٹھا نظر آیا ہے, انہیں سکا جا ٹکڑا پھڑیا جے, ہاں پانی وچ بگوندا ہے, انہوں چباندا جے, ہو دکلو ٹکڑا چبایا نہیں جاندا. حسن جی مینوں یو دے تے ترس آیا ہے, مینوں یو دے تے رحم آیا ہے. میں کہا بزرگو میں سنیا مدینے چ حسن دا دسترخوان لگدا ہے, سنی میں سنیا محمد دے پتر دا بڑا وڈا دسترخوان لگدا ہے. بزرگو روٹی چھٹ دیو, اج میں تازی روٹی لے کے آواں گا. میں ویکھ رہی ہاں بڑی مشکل بن گئی ہے, اللہ تیرا رونا قبول کرے. جملے سنیا نے, تھوڑے کولوں روٹی دے ٹکڑے بھی ہضم نہیں ہو رہے. آکھن لگا حسن جی اس بابے واسطے روٹی لے کے جا رہے ہیں, مینوں بڑا ترس ہوندا ہے, مینوں بڑا رحم ہوندا ہے. میں بھی ماڑا واں, جدوں میں کسے ماڑے نوں وینا واں میرا دل پھٹ جاندا ہے. میں بھی بھکھا واں, جدوں میں کسے بھکھے نوں وینا میرا رون آ جاندا ہے. ایتھے رومیے کشمیر میاں محمد بخش دی قلم اٹھی ہے, رومیے کشمیر آندے نے دکھیے دی ہوئے گل دکھی یا جانے تے سکھیے نو کی, سنی سکھیے نو کی خبرانا ہوئے یار جنہ دے ہوئے موت نے
مارے تے روندے نہیں تکے گھبرا آکھن لگا مدینے دا سردار حسن مدینے دا امام حسن تیرے لنگر نو سلام ہوئے تیرے دسترخوان نو سلام ہوئے جتھے بھکھے ہوندے نے رج رج جاندے نے جتھے ننگے ہوندے نے کپڑے پا جاندے نے امام حسن نے فرمایا نوجوانا کیڑے چونک چو بندہ بیٹھا ہے بابا جی جدوں نے چونک دا نام لیا ہے حضرات جملے سماعت کرے آ رہے امام حسن دیاں اکھاں چی اتھرو آ گئے امام حسن رو پہ فرمایا بیلیا ساڑی آل نو یام نہ سمجھی آ رہے ساڑیاں ذاتاں نو یام نہ سمجھی آ رہے فرمایا جڑا سکی روٹی مدینے دے چوک وچ پیا کھاندا ہے ہودے دنداں کلو چبائی نہیں جا رہی تینوں پتہ یو کون آندا حضور مینوں نہیں پتہ یو کون فرمایا یو فتح خیبر ہودا نام مولا علی ہودا نام علی ہوئے علی جڑا انگل دا اشارہ کر کے خیبر پٹ دیندا ہے جڑا خیبر دا دروازہ سٹ دیندا ہے ہنو علی آندے فرمایا یو میرا بابا علی ہو میرا والد علی ہو میرا بابا علی حضرات جملے سماعت کرے آئے ہو دے پیرا تھلوں زمین نکل گئی ہے آکھن لگا حسن جی ایکی میں ہو سکدا ہے پیو سکیاں روٹیاں کھاوے تے پتر مدینے چ لنگر چلاوے ایکی میں ہو سکدا ہے باپ بھکھا رہ جائے ہے پتر دنیا بھکھی نو رجائی جاوے فرمایا اے ساڑے گھر دا اصول سنی اے ساڑے گھر دا قانون اے ساڑے ویڑے دا اصول اسی بچے بھکھے رکھ لینے کدی سوالی نو خالی جان دیتا کوئی نہیں تھائیوں پھر مینوں کہنا پیندا ہے اللہ اللہ نبی کا گھرانہ آئے ہائے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے اللہ اللہ پھر میں آکھنا ماں بھکھیاں رہ کے غریبانو رجا جان دینے سنی بھکھیاں رہ کے روزے دی حالت وچ اعلان کر رہے ہیں بھکھیاں رہ کے غریبانو رجا جان دینے اے علی گھرانہ نبی دائے بھکھیاں رہ کے غریبانو رجا جان دینے اے آلہ گھرانہ میرے نبی دائے توجہ فرمایا جو گل بڑی سننا لی انہاں کیا وہ جڑا سکی روٹی نہیں بے کھاندا وہ میرا والد ہے اینج ہویا بابا جی کدی کہ پیو آکھے سانو نہیں چاہی دی گریباں نو دیو مسکیناں نو دیو ایڈا وڈا دسترخوان دا مالک امام حسن ہوئے تے باپ سکی روٹی کسی نے مولا علی نو پوچھیا علی جی وہ تے خیبر ایک انگلی نالی چوک چھڑیا سجے ایتھے سکی روٹی نہیں چبائی بھی جاندی توجہ کرو نکتہ جے علی جی اوتھے خیبر نو اینج دروازے نے چوک کے ڈال بنا لیا سجے ایتھے سکی روٹی نہیں چبائی جاندی مولا علی دا جواب سنو آپ رو کے نبی پاک دے حجرے وال اشارہ کر کے آندے نے وہ سوال کرن والیا جدو خیبر سی نا
ہے علی سی زور مصطفیٰ دا سی ہائے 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 توجہ نہیں فرمائی تسی کوئی ایم این اے ایم پی اے دا سیکٹری ہوئے نا تو آندہ جا جو مرضی کر سانب لاواں گے اسی آندے نا کہ نہیں تیرے پیچھے ساڑی طاقت ہے تیرے پیچھے ساڑی طاقت ہے ساڑی قوت ہے اے جملے سماعت فرمایا جو گل بڑی وڈی ہے جدو اینی گل کی تھی نا باہر والا سپیکر آن کر لو نہیں دے ادھر جملے سماعت فرمایا جو گل بڑی قیمتی جی جناب مولا علی مشکل کشاہ نے پوچھا بھی اتھے خیبر تے ایتھے روٹی سکی فرمایا اتھے نبی نے بھیجیا سی تے زور بھی مصطفیٰ دا لگا سی جنہیں بھیجیا ہوئے ان میں کسی بندے نے بھیجنا یار فلانے مولوی صاحب کو جا تو انہوں نے پتا ہونا بھی یار انہیں بھیجیا وہ دا بندہ ہے تسی کسی بندے نے بھیج دیو تو تواڈی پیچھے طاقت ہے تواڈی پیچھے سٹیمپ ہے تواڈا پیچھے تعارف ہے تے جس نو نبی بھیجے جس نو حضور بھیجن تے ایویں بھیجن پتا سی نا شیر خدا ہے پتا سی نا شیر خدا ہے اے آخری گل کر کے میں اس تو بعد شہادت مولا علی دی طرف جانا چاہنا جملے سنے آجے بابا جی مولا علی بڑے سخی سن قسم خدا دی ایندہ سخی تو انہوں لب نہیں سکتا دنیا تے سخاوت دا عالمدار پھر پتر ویکھو پتر کڈے آلہ سن ایک جنگ دے ویچ نا مولا علی نے دشمن چوک کے زمین تے سٹیا اگر گل بڑی توجہ نہ سنو کچھ سیکھ کے جانا جائے تو لے کے جانا جائے مولا علی نے دشمن چوکے نا جدو زمین تے ماریا تے آپ دی چھاتی تے بہ گئے ادھر ویکھے ان تے حیدر قرار بیٹھا تھلے دشمن انہیں نعوذ باللہ انہیں مولا علی دے منہ تے تھک چھڑیا جدو انہیں تھکیا نا ادھر توجہ کرو پھر انہوں چھڑنا چاہیے دا سی کوئی ساڑھے ورگا ہوندہ کوئی مولوی دے پھر انہوں چھڑ دا سی انہوں چھڑنا چاہیے دا سی اسے ٹائم واصل جہنم ہونا چاہیے دا سی نا وہ منہ تے تھک چھڑیا ہے پورے میدان دے اندر تے اے بھی تھلے وے مولا علی ہوتے نے علی پاک اٹھ کے تے سائر تے کھلو گے انہیں کہا علی ایک ہی ہویا ہے فرمایا جاتا نو معاف کیتا آئے خواہ جاتے نو اتر توجہ فرمایا جاتے نو معاف کیتا انہیں کہا علی ایک گل سمجھ وچ نہیں آئی میں تے بڑا آوازار ساتھ میں تے تھکیا اس واسطے سی کہ جلدی نال تو میرا سر قلم کرے میری جان چھوڑ جائے میں بڑا اوکھا سا تے تاں واسطے میں تھکیا تن غصہ آوے فرمایا تیرا اصول ہو رے محمد ویر علی دا اصول ہو رے آئے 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 آج پوری مسجد اندر علی علی ہوئے بونگے دی جامع مسجد اندر جملے سنے آکھا لگا علی تیرا اصول کی فرمایا ساڑا جنگ دا اصول ہے جے اسی لڑے ہیں تے پھر بھی اسلام واسطے لڑے ہیں تے جے اساں کسے نو چھڑے ہیں تے پھر بھی اسلام واسطے چھڑے ہیں فرمایا جے میں تنوں ہن قتل کردہ نا تے پھر میں اپنی انا دی وجہ تو تنوں قتل کرنا سی کیونکہ تو میرے تے تھکیا سی میں اپنے گسے دی وجہ تو تنوں قتل کرنا سی تے تنوں چھڑ کے علل اعلان دسیا ہے علی دی جنگ اپنی ذات واسطے نہیں علی خیبر چ گیا محمد واسطے گیا ہے علی بدر چ گیا محمد واسطے گیا ہے علی اوہد چ گیا تے محمد واسطے گیا ہے نہیں جا رہی آواز ہن تے باہر والا سپیکر بھی آن کیتا ہے اے باہر والا سپیکر بھی آن ہے ادھر جملے سماعت فرمائے کون مولا علی شیر خدا حضرت مولا علی آ رہی آواز ہونا مولا علی چیک کرو یار مولا علی شیر خدا کون مولا علی نے جنہ دے قرآن صفتاں بیان پہ کردہ قرآن گواہیاں دے رہا کہ او علی شیر خدا نے جنہ نے مصطفیٰ نے خود فرمایا علی شیر خدا ہے وہ گل بھی ذہن چو نکل گیا ایسے ہی رولے جی ادھر توجہ فرمایا جی حضرت مولا علی جدو منہ تے تھکیا نا تے آپ نے فرمایا جاتا نے معاف کیتا ایتھے سی نا گل جی توجہ فرماؤ ذہن ادھر ٹوٹ جاندے نا پھر انہاں کیا جی معاف کیتا انہاں کیا کیوں انہاں کیا جنگ ساڑی اسلام واسطے ذاتی دشمنی علی دی کسے نال جڑا آندا نا بھی علی نے اپنی ذاتی دشمنی نال فلانے نو قتل کیتا تے فلانے نو ماریا میں کہا نہیں گل اے نہیں علی جدوں لڑیا اسلام واسطے لڑیا علی نے جدوں گواہی دیتی اسلام واسطے دیتی پر ایک تو انہوں گل دساں جس جنگ وچ علی جاندے سن نا مصطفیٰ نو چین آ جاندا سی حضور نو کی آ جاندا سی چین ہن علی ہے نے ہن علی ہے نے علی دی تلوار لا سیف الا ذوالفقار ایدہ کسی تسی ترجمہ پڑھو تو انہوں پتہ لگے علی کون ہے تقریران وچ نہیں ہو تصور ہو سکتا نہ سن سکتے تسی اے جملے سماعت فرمائے مولا علی جدو خیبر سی نا خیبر تے خیبر فتح نہیں سی ہو رہا تے علی آئے پھر کون آئے اچھا ادھر سنو
بندے ماڑے ہون نا ماڑے ہون کسی نال لڑائی لگ جائے نا بندیاں دی ادھر توجہ تو ایک مثال چھوٹی جی دین لگا تے بندے 2-3 جان تے اگلے بندے 10-12 ہون تو انہاں نوں پھانڈ کے بھیج دین تو آندے نے چلو ٹھیک ہے اسی اونے چاچے نوں لے کے آئے ہائے او نہیں سمجھے تسی کہ سو گئے ہو اے باہر والے ذرا توجہ آنے ابے ران لے کے دادے ران لے کے انہوں نے پتہ ہوندا بھی اسی اینے جو گئے نہیں جملے سماعت فرمائے جدوں خیبر فتح نہیں نہ ہو رہا پھر مصطفیٰ نے علی نو بلایا ہے پھر مصطفیٰ نے کنوں بلایا ہے کنوں بلایا ہے علی نو علی شیر خدا نو بلایا ہے اسے واسطے اعلان سلطانی جامعہ مسجد بونگے دے اندر اعلان کر کے کہہ رہے آئے جدوں نبی نے علی نو بلایا ہے جدوں محمد نے علی نو بلایا ہے پھر علی آیا ہے پھر علی نہیں آیا اللہ دا شیر آیا ہے پھر علی نہیں آیا پھر مولا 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 علی آئے نے خیبر دی زمین کمبل لگی پئی ہے بابا جی جملے سنے آنے علی نے نبی نے بھیجی آئے علی جا علی تلوار میان وچ اجے تلوار بننے نہیں علی قدم رکھ دینے خیبر کمبدا ہے علی قدم رکھ دینے خیبر کمبدا ہے زمین کمبدی ہے مسلمان آکھ لگے ہون پتہ لگدا ہے ہون علی آیا ہے کیا بات ہے توڑی ہونے علی آیا ہے ہونے نبی دا ویر علی آیا ہے ہونے مشکل کچھ آیا ہے روایت نہ ہوئے ₹1,00,000 جرمانہ دے کے جاواں گا جملے سنے آ رہے بابا جی اتے اونا دا پادری کھڑا ہے ہونے جدوں علی والی ویکھی آئے اچھی اچھی رولا پان لگ بھی آئے آکھن لگا اسی مارے گے جے اسی لٹے گے جے آکھن لگے عالم جی کی بنیا ہے فرمایا میریاں کتاباں دس دیاں نے ہن او آیا ہے جیڑا محمد دا وی شیر رب دا وی شیر ہن او آیا ہے ہن امیر آیا ہے ہن امیر المؤمنین امیر المؤمنین آیا ہے ہونے نبی دا ویر حسن دا بابا آیا ہے حسین دا بابا آیا ہے ہونے رولا پانا شروع کر دیتا ہے ہونے آکھیا تلوارہ سٹ دیو علی آگیا جے آیا تلوارہ سٹ دیو کمان سٹ دیو تیر سٹ دیو ہن ساڈا وس نہیں چلنا ہن فاتح خیبر علی آ گیا ہے ایتھے میرا دل کردا ہے جدوں بابا یونا دا مولوی طرفی آئے سارے بندے اتے چڑھ کے ویندے نے اج کون آ رہا ہے اج او آ رہا ہے جیڑا محمد دی زبان چوسدا رہا ہے پھر مینوں کہنا پینا کسے مولوی دا ڈر نہیں کسے ملا دا ڈر نہیں علل اعلان ویڈیو بن رہی ساری دنیا دے سامنے پیغام دے کے کہہ رہے ہیں جتھے دین نو لوڑ پئی ہے اوتھے علی آیا ہے جتھے اسلام نو لوڑ پئی ہے اوتھے علی دا پتر حسین آیا اوتھے حسین ابن علی آیا ہے پھر کسے دے ڈر نال نہیں علل اعلان نعرہ مار کے پورے بونگے نو دسنائی اسی علی آلے ہاں اسی علی دے پتران دے نوکراں اسی آلے نبی دے حبداراں تے اے ہوئی کہہ رہے ہیں گواہ مدینے کی ہر گلی ہے جدہ ہاتھ سلامت ہے جدہ ہاتھ سلامت ہے اللہ تنو کسے کمی دا محتاج نہ کرے علی دے ناتے ہاتھ بلند کر کے آکھنائی گواہ مدینے کی ہر گلی واہ واہ کیا بات ہے گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے اے مسجد گواہی بدینی ہے ساڑی اے ٹیل پتھر پنکھے ساڑی گواہی دین قیامت آلے دین مولا 18 رمضان ہوئے بونگے دی جامعہ مسجد ہوئے ایک علی دا موالی ممبر دے بے کے کہہ رہا تے سارے نعرے مار کے کہہ رہے سن گواہ مدینے کی ہر گلی ہے کیا بات ہے توڑی سامنے کھلونا لیو گواہ مدینے
کی ہر گلی ہے گواہ مدینے کی ہر گلی، بولنا ہی گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو۔ پورے محلے چ آواز جاوے، ڈٹ کے بول، کج کے بول، زندگی دا پتہ کوئی نہیں۔ گواہ مدینے کی ہر گلی ہے، گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی ہے، جدھر بھی دیکھو۔ اے جڑے اتے بہ کے کہندے نے سانو آواز نہیں آ رہی، انہاں نوں بھی پتہ لگی علی علی ہو رہا ہے۔ گواہ مدینے کی ہر گلی ہے، اللہ تھوڑے ہاتھ سلامت رکھے۔ گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو علی، ہاتھ چک گئے، جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو۔ میں کہا نا ساڑے دل وچی علی، ساڑی روح وچی علی، ساڑے خون وچی علی، ساڑے لباں وچی علی، ساڑی زبان وچی علی، ساڑے خون وچی علی، ساڑی نسل وچی علی، ساڑے گھر وچی علی، ساڑی ہر جگہ تھی علی، مدینے وچی علی، مکے وچی علی، شام وچی علی، نجف وچی علی، زمین تے بھی علی، آسمان تے بھی علی۔ ایتھے دل لا کے آکھنا گواہ مدینے کی ہر گلی ہے، گواہ مدینے ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو نعرہ حیدری، نعرہ حیدری۔ جی توجہ کی تھی، یہ ٹھنڈ پئی ہے کہ نہیں اندر پئی؟ ایتھے تے بارڈر ہل جاندے نے علی دا نام لئیے تے، ہاں جذبہ ہوندہ اندر علی دا نام لئیے تے، اندر جرت پیدا ہوندی ہے، اندر بہادری ہوندی ہے۔ اور میں کہا جڑا بوزدل ہوئے نا وہ علی دا ذکر پڑے، اور مولا علی دی بہادری پڑے، مولا علی دی شجاعت پڑے۔ اسی تے صرف نا دئیاں نا، نا کی ہے جی شیر علی، کی نا ہے؟ ادھر توجہ کرو، نا ہے شیر علی۔ تے صبح ماں نے آکھا پتر دو تے لے آندہ، اماں میں نے کتے کو ڈر لگ دے۔ اسی انجے دے شیر ہاں، وہ علی شیر ہے۔ کون ہے؟ علی شیر ہے۔ اسی نا دے شیر ہاں جی، حقیقت وچ شیر علی ہے۔ ہاں رہبر اور مرشد اور ولیاں دا امام علی، ولیاں دا امام، ولیاں دا امام، آئے ہائے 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 کیا بات ہے۔ کسی نے امام غزالی نے پوچھیا بھائی ولی بنن دا نقصہ کی ہے؟ فرمایا علی دے بوے تے آ جائے۔ کتھے آ جائے؟ علی دے بوے تے آ جائے۔ ٹائم تھوڑا بس مک گیا ٹائم، گل سنیو میں تے علی دے بڑیاں گلاں سن، انشاءاللہ زندگی رہی تے پھر میں شہادت پڑھنی مولا علی دی، تسی ذرا توجہ نہ سماعت فرمایا جے۔ گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو ایک باری آنکھاں، جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو۔ اچھا میں ایک مولوی کہنے لگا بھی علی علی کیوں کر دیو؟ میں کہا عبادت ہے، میں کہا جی نماز عبادت ہے، علی دا ذکر بھی عبادت ہے۔ آندھا ہو کہ میں کہا تیرے ابے نہیں آکھیا، اے زہرہ دے بابے نے آکھیا ہے، اے زہرہ دے بابے نے آکھیا ہے، الذکر علی عبادہ۔ ادھر توجہ، ایک دن مولا علی آئے تے حضرت ابو بکر صدیق مولا علی دا چہرہ ویکھی جان ویکھی جان ویکھی جان۔ میں کہا من جا، ادھر توجہ کری۔ جدو مولا علی ٹور گئے نا جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا ابو جی جدو علی پاک آئے سن میں تونوں ویندا رہا ہاں وے تسی گلاں بھی کردے رہے ہو تے علی نوں بھی ویندے رہے ہو۔ توجہ کرو جی، ایمان دا حصہ ہے جی، ایمان دا جوز ہے، اندر علی نہیں تو کچھ بھی نہیں۔ میرے نبی نے فرمایا اے قرآن ہے نا جی، ادھر ویکھو، اے میں قرآن ہاتھ سے پڑھیا، یہ بڑی بڑی کتاب ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا قرآن علی نالے، علی قرآن نالے۔
تے بندہ جنیاں مرضی بھی پہیاں تراویاں پڑھے ہاں تے جنہ مرضی بھی پیا قرآن پڑھے ہاں تے جے اندر علی نہیں دے جدو اندر ہی علی نہیں اترے تے پھر پتہ کیویں لگنا ہے سانو ایسے لوگ ہیں سانو مولا علی دی اولاد دا ہی نہیں پتہ میں گل سچی پیاندا جا غصہ تو نہیں کر گئے میں سچی پیانا سانو پتہ ہی نہیں اماماں دے نام نہیں سانو ہوندے مولا علی دے بچیاں دے نام نہیں ہوندے بیٹیاں دے نام نہیں ہوندے اونج اسی آنے جے اسی بڑی محبت کرنے ہیں بڑی الفت کرنے ہیں رب کعبہ دی عزت دی قسم بابا جملے سماعت فرمایا جے اتنے جا کے چیک کرو ایک بندہ بھیج کے چیک کر لو تو وہ استوتلا جڑا توجہ فرمایا جی اب بس 2-4 منٹ رہ گئے نا ایک گل بڑی سمجھنے والی جی بارہ سپیکر بھی نہ رکھے حضرت مولا علی مشکل کشا شیر خدا آپ دی شان آپ دا مقام آپ دا مرتبہ بڑا ہے 18 رمضان آئی اے او علی سی جڑا علم دے شہر دا دروازہ سی تے جنہیں کوفے دی جامعہ مسجد بہ کے آکھیا سی پوچھو جو علی نو پوچھنا جے آئے ہائے ہائے ذکر سنیو پوچھو جو علی نو پوچھنا جے علی جواب دین گے بابا جس چیز دا مینوں پتا ہوئے گا تے میں آکھاں گا نہ پوچھو تے جس چیز دا مینوں علم نہیں میں کیویں دعویٰ کر سکنا کوئی بندہ اٹھ کے ایسا ہی سوال کر سکدا جنوں مینوں نہ ہوندا ہوئے تے لوگاں نے کہنا جی مولوی صاحب تسی تے آکھیا سی پوچھو تے ہن جواب نہیں جی دتا میں کہیا علی آکھیا ہی تاں سی علی زمیناں دے رستے وی جاندا سی علی آسماناں دے رستے وی جاندا سی 18 رمضان دنیا دا لائن دنیا دا کتا ابن ملجم انہاں سازش کی تھی اے بابا جی سازش کر کے کوفے پہنچ گیا اے دے دل وچ اے غلیظ نیت سی کہ میں جناب مولا علی نے شہید کرنا ہے میرے نبی دی حدیث سی حضور نے فرمایا سی علی میں تیری داڑھی خون دے وچ رنگین پیا وینا اے پہلے ہی گواہی دے چھڈی سی کملی والے آقا نے کہ علی نے شہید کیتا جائے گا فجر دا ٹائم بابا جی ٹائم تھوڑا ہے میں گل مختصر کر لگا علی پاک حجرہ مبارک جو مسجد کی طرف آئے میں روایت پڑھی ہے جدو علی دے نال حسن سن علی دے نال حسین سن وہ کیسا منظر ہوئے گا بابا جی حضرت مولا علی شیر خدا اج گھر چو نکلے نے کوفے دی جامعہ مسجد کی طرف آ رہے امام حسن آندے نے کہ جدو اسی باہر نکلے ہیں نا بابے نو لے کے تے گلی دیاں بدخاں مولا علی دے سامنے بہ کے روندیاں پیاں جانور بھی روندے پے نے بابا اج تساں ویڈیو ویکھی کسی نے 4-5 سال پٹھے پائے ہون تے وہ جانور مالک نو روندا ہے تے جنہ علی نال محبت کیتی ہوئے گی جنہ علی نال محبت تے الفت دی انتہا کیتی ہوئے گی جانور بھی جان دے سن اے علی ہون جا رہا تے علی نے انج نہیں ہونا قدمہ تے رب کعبہ دی عزت دی قسم بابا جملے سنیا جے جناب مولا علی نے کوفے دی جامعہ مسجد چ پہلی اذان دی آواز آئی جدوں کوفے دی جامعہ مسجد چ علی دی آواز آئی ہے اللہ اکبر اکبر مولا علی دی اذان دی آواز آئی ہے اج خیمے اندر رونے دیاں آوازاں آ رہی ہیں اج حسن پیچھے بہ کے رو رہے ہیں اج حسین بابے دی اذان سن کے رو رہے ہیں کوفے دیاں بیبیاں مسجد دے سامنے آ گئیاں نے علی کھدیاں جے اذان دیندیاں نہیں ویکھیا اج اذان اندر درد بڑا ہے اج اذان اندر سوز بڑا ہے لگدا ہے علی نے اس تو بعد اذان نہیں دین گئے علی دی آواز کوفے دے بازاراں چ نہیں گونجے گی علی دی آواز کوفے دیاں گلیاں چ نہیں گونجے گی ہے رون والیو مولا علی دی شہادت دے غم وچ بہن والیو حضرات جملے سماعت کرے آ رہے مولا علی مصلی تے آ گئے نے فجر دا ویلا جے 18 رمضان جے کائنات والیو کیسا منظر ہونا ہے ادھر 19 رمضان شروع ہو رہا ہے جناب علی مصلی تے آ گئے نے حسن پتر پیچھے کھڑے ہوئے نے حسین پیچھے کھڑے ہوئے نے حضرات جملے ضائع نہ کر جایا رے اے عبد الرحمن ابن ملجم دنیا دا لان دی انہیں ویکھیا علی سجدے اندر جا رہا ہے انہیں تلوار نے عام چو بننے کڑی ہے دوڑ کے
सवा टपदा अगे आया है। अली फरमाने सुबहान रब्बी अल्लाह, पूरी मस्जिद आवाज गूंजी है। जालिम ने तलवार दा वार कीता है। लोग मौला अली दे सिर ते तलवार वजी है। खून दे फवारे छुट गए जे, है मुसल्ला खूनो खून हो गया जे। जनाबे अली दी जुबान च जुमला याद आया है। फरमाया फुस्तु बे रब्बिल काबा, फरमाया मिनो रब्बे काबा दी कसम है। लोगो अली कामयाब हो गया रे। है मैं बचपन विच नबी नाल रहा वा, है मैं सफरां विच भी नाल रहा, है मैं जंगां विच भी नाल रहा। सोनिया अली मुसल्ले ते जा रहा जे, अली नमाज दी हाल च जा रहा जे। काबे च विलादत है दर्दे, मस्जिद जे शहादत है दर्द। आज सारा कोफा रो लग पिया है। जनाबे हसन ने बाबे नु जफा मार लिया है। लगा अली कदमां ते चल के गए ने। हज ज़ैनब दा बाबा जख्मी हो के खेमे च आ रहा है। हज ज़ैनब पियां रोंदियां जे, हज उम्मे कलसूम पियां रोंदियां जे। हंदियां ने साडा बाबा जख्मी हो गया है। लोग दियां नु पियोवां दे बड़े मान आउंदे ने, ते जड़ियां दियां परदेसां विच आके बैठियां होण, जड़ियां बाबा अली दे सहारे सा लैंदियां होण। हज ज़ैनब भी रो रहीआं ने, हज उम्मे कलसूम भी रो रहीआं ने। मौला अली ने इमाम हसन बुला लिया, इमाम हुसैन बुला लिया। फरमाया मेरे ओ बच्चियो जी, अबू जी हुक्म आवे होए। अज बाप किसे दा जांदा होए, है सजना पुत्र टकरा मार मार के रोंदे ने। है दियां पिओ दी मंजी नु फड़ फड़ के रोंदियां ने। आंदियां ने बाबला किते सहारे छड़ के टुर चला है। शरीका बड़ा है जी। जनाबे ज़ैनब ने हाथ बने हुए ने। मौला अली ने दियां नु सीने ला लिया है। फरमाया नी ज़ैनब रोवी ना, हज तेरी मां फातिमा कोल कोई नहीं, हज ज़हरा आंदी तुहानू सीने ला लैंदी है। मर जान जिना दियां मावां हना देंदा कौन प्यारे है। मर जान जिना दियां मावां हना देंदा कौन प्यारे। बाबा जी मौला अली ने इमाम हसन फरमाया है। फरमाया हसन जेड़ा शरबत मेरे वास्ते लैके आए हो, बाबा जी हुक्म करया रे। फरमाया ये मेरे दुश्मन पिला दो। हर्ज की दी बाबा इन्हें तलवार मारी है, बाबा जी थोड़ी जान दा दुश्मन है। फरमाया हसन तेनों पता नहीं तेरे नाने दी रीत, तेरे नाने ने दुश्मना दिया पैरां थले चादरां वछाइयां ने। मैं अली नबी दा वीरा, ये शरबत मेरे दुश्मन नूं दे दे यारे। हजरात जदों पियाला दुश्मन वाले आया है, ओदा जिस्म पिया कंबदा है। आंदा अली मैं तेनों सलाम पेश करना वा, हलल ऐलान ना गलती बड़ी वड्डी हो गई आ। मैनूं पता नहीं तू एडा सखी है, खुद जख्मां विच चूर चूर है। दुश्मनां नूं शरबत पियाई जा रहा है, जानी दुश्मनां दियां खैरां मंगी जा रहा है। मेरा मौला अली दी आखिरी वसीयत सुन जाओ नौजवानों। मौला अली ने सारियां नूं जमा कर लिया है। जनाबे ज़ैनब भी आ गई। फरमाया नी ज़ैनब जांदी वारी मैनूं कुरान सुना दे। आओ रोण वाले नौजवानों जुमले सुनिया रे। जदों सईदा ज़ैनब ने कुरान खोलिया है, कुरान पढ़ी जा रही ने, अली रोई जा रहे ने। है दी कुरान पढ़ी जा रही है, अली अथरू बगाई जा रहे ने। इमाम हसन ने ज़ैनब नूं आखिया नहीं पैना चुप कर जा,
علی آندے نے حسن پیچھے ہو جا مینوں زینب دی آواز وچ فاطمہ دی آواز نظر آندی ہے جدوں زینب قرآن پڑھ دی جے ہے لوگو تیاں ماواں بجائے ہوندیاں نے ہے تیاں دی شکل و صورت ماواں نال رل دی ہے تیاں دا چلنا ٹرنا ماواں بجائے ہوندا ہے علی آندے نے مینوں انج لگدا ہے جویں فاطمہ آئی ہے حاجی علی نو قرآن سنا رہی ہے رون والی جملے سن جایا رے زندگی دا پتہ کوئی نہیں اگلے جمعے ملاقات ہوئے یا نہ ہوئے مولا علی قرآن سن کے روئی جا رہے ہیں جناب علی نے آخری وصیت کی فرمائی ہے فرمایا وے لوگو میرے تو بعد میرے گھر دا سردار میرا وڈا پتر حسن ہوئے گا میرا جانشین حسن ہوئے گا میرا نگہبان حسن ہوئے گا حضرات جملے سنیا رہے ایتھے رومی کشمیر طرفے آئے میاں صاحب آندے نے باپ مرے دے اوے سرن ہووے ہاتھاں ویر مر ویڑا ویلا ہوئے پاپ مرے دے حاجی علی دا ویڑا یجڑی چلائے حج زہرا بھی کول کوئی نہیں حج محمد بھی کول کوئی نہیں حج مدینے دے سردار کوفے آگئے جناب مولا علی 21 رمضان دا ویلائے حضرات شام دا سورج ڈال دا پہ آئے ادھروں اسلام دا سورج غروب ہو رہے آئے ادھروں محمد دا ویر غروب ہو رہے آئے ادھروں علم دا سورج ڈوب دا پہ آئے بابا جی حکیم آیا ہے انہیں آکھیا زہر جسم وچ پھیل گیا ہے حسن جنہ دودھ پلان ہوندا جے اپنے بابے نو دودھ پلا دے ہے جملے مینوں رولاندے نے جملے سنیا رہے جدوں خبر کوفے اندر پہنچی ہے لوگو ننے ننے یتیم بچے جے اے ہتھاں وچ پیالے دودھ دے لے کے زینب دے خیمے دے سامنے آ گئے آندے نے زینب باجی اسی دودھ لے کے آئے جے اے مولا علی نو دودھ دے دے آر اے آجی اساں یتیم ہو جانا جے ساڑیاں بکریاں دی رکھوالی کردہ رہا ہے سانو انہیں کدی احساس نہیں ہون دیتا سانو کدی انہیں دکھی نہیں ہون دیتا سجنا اتنو یکھاں باندھی ہو رہی آنے ادھروں یتیم کوفے دیاں گلیاں بچ رو رہے نے ادھروں مدینے آلے پہ رون دینے ادھروں کوفے آلے پہ رون دینے علی دیاں یکھاں باندھی ہو رہی آنے فرمایا لے او پترو حوالے رب دے تھے میلے جار دھنا دے اس دن عید مبارک ہو سے تے جس دن پھر ملیں گے اکی رمضان المبارک نو جڑا آن والا ہے حضرت مولا علی مشکل کشا شیر خدا دی شہادت دا دن نے اس دن دی مناسبت نال دعا منگیا کرو کہ اللہ سانو مولا علی دا حبدار بناوے اللہ مولا علی دی منزلہ نو بلند فرمائے آپ دے مقام نو بلند کرے یہ شہادت اسلام دے اندر بڑی وڈی شہادت 21 رمضان نو مولا علی دی شہادت ہے تے مسجد دے اندر شہادت ہے تے پوری کائنات نو پیغام ہے اوے اگر دنیا تو جانا ہوئے تے علی ورگا جایا کرو تے اگر دنیا تے آنا ہوئے تے پھر بھی علی ورگا آیا کرو کعبے وچ علی آیا مسجد وچ علی جا رہا ہے اسلام دا ایک بہت وڈا نہ ڈر لیڈر آج دنیا تو ٹر گیا لیکن آپ دی شان آپ دا فیض قیامت تک جاری ہے نجف اشرف دیاں گلیاں میں گواہی مولا علی دی شان وچ دین دیاں نے اس واسطے حضرات زیوکار اللہ دی پاک بارگاہ دے اندر دعا کرنا اللہ ساڑی اولاد نو آل نبی دا حوبدار بنائے زندگی رہی تے پھر گلاں کرانگے آمین وما علیہ